یار ہندیاں دا سردار جناب باجی چنن کی دھرتی ہے۔ چنگا تکڑا گبھرو ہے کہ پہلی کوڈی پا کے ریڈر رب دا نام دھیا کے، ہکاں تن کے کھڑے نیں جاپھی، ڈولیاں نوں چمکا کے۔ مانی تے بادشاہ، پوائنٹ باجی وچ چننکے دا۔ جی، اگلی کبڈی، اگلی کبڈی پاؤن دے واسطے شہر جی دے دھانگرے دی دھرتی ہے۔ چھوٹا قد ہے، بھرواں سریر ہے نوجوان دا۔ کہ دیکھدے آں جی پوائنٹ شہر جی دے دھانگرے دا، دونوں ٹیماں دا اک اک پوائنٹ برابر۔ جی، کہ پڑاں وچ کھیڈدے نیں شیر کبڈی، پڑاں وچ کھیڈدے نیں شیر کبڈی، اوہ کر دیندی اے دلاں نوں دلیر کبڈی۔ اجے پہلی کبڈی دی چس نہیں مکی، اتوں پے گئی اے فیر کبڈی، اتوں پے گئی اے فیر کبڈی۔ رحمان بٹو تے دیکھدے آں شاہ جی متابے دا جاپھی علی جٹ، مشرف اے جنوے دا چھندا شاگرد، استاد کامی دا چھوٹا ویر علی جٹ۔ سوہنا جپھا ماریا اس نوجوان نے، شہر جی متابے دی دھرتی دے وچ انک دا وادھا کیتا۔ چل وی گبھروا پا کبڈی۔ کہ لوہے دے پٹ ہون مار مار تھاپیاں، لوہے دے پٹ ہون مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گزاں وچ ناپیاں، تے لانی پیندی پنڈیاں تے گڈ گڈ چاڑھ نی، آلیاں چوں لتھدی نی ددھ واری کاڑھ نی، آلیاں چوں لتھدی نی ددھ واری کاڑھ نی۔ چل وی مانی ون ایس ویلے ریڈ دے اتے۔ دیکھدے آں کنیاں نے ویر نوں ہلکا جیہا ٹچ ماریا، سوہنے انک دا وادھا کیتا باہر چننکے دی دھرتی دے واسطے۔ چل وی گبھروا پا کبڈی، شہر جی دے دھانگرے دی دھرتی ہے۔ ڈولے تے بنھی، ڈولے تے بنھی سو سکھاں دی دویتڑی امر جٹ۔ کہندا پوتے جٹاں دا تے امر ایہدا ناں ای، کوڈی دا ایہہ لاڑا، سارے چاہندے ایہنوں تاں ای۔ کوکے جیہا گبھرو تے شیراں جیہا جگرا، گاڈراں دے جیہی ایہدی اک اک بانہہ ای، گاڈراں دے جیہی ایہدی اک اک بانہہ ای۔ چل وی رحمان، باہر جیندے چننکے دی دھرتی ہے۔ رحمان ایس ویلے ریڈ دے اتے، کیلراں ورگے پٹ ایس نوجوان دے۔ اوپن کھیڈدا ہویا باہر چننکے دی دھرتی ولوں اوپن نمائندگی کردا رحمان۔ میں رحمان دی پئی ہوئی ریڈ، ایس ویلے گٹا بنیا ہویا۔ سوہنیا، جھوٹے نوں ڈکنا کتے سوکھی گل آ؟ ایہہ علی جٹ دا ہی کم آ، باقیاں توں بھارا لگدا۔ اوہ کھڑے منڈے آ، بھارا جیہا منڈا نہیں کھڑا اوہدے۔ اک منٹ، اک منٹ، پلے بنا کے میں دس۔ چل وی جاوید کالا، نویں لاہور والا ایس ویلے ریڈ دے اتے آ۔ شہر جی متارے ولوں اوپن نمائندگی کردا جاوید کالا۔ ڈھول آیو سال۔ کر دیکھدے بادشاہ نال ہو گئی اے ٹکر۔ ہائے ہائے ہائے، مانی جٹ تیرے بخت سدھے، بادشاہ کول نکل کے آ گیا توں۔ چل وی امر جٹ ایس ویلے ریڈ دے اتے پجیا ہویا کھیڈ میدان دے وچ۔ چونہہ جاپھیاں دی پائی ہوئی سنگلی، ماہواں دے شیر بلی پتر، ببر شیر کھڈاری، چیتیاں ورگے جاپھی، گٹ پھندے دی کیتی اے کوشش، بغل بھری ہوئی۔ رانا احمد، رانا احمد نال ہو گئی اے ٹکر۔ ہائے ہائے ہائے، لے وی ایہنوں چس آئی اے، اک واری تاڑی بندی اے ساہی دے نام دی، کبڈر دے نام دی اک واری تاڑی۔ چل وی رحمان مہر، رحمان مہر دی پے گئی اے ریڈ ایس ویلے۔ چل وی گبھروا پا کبڈی، باہر جی میں چننکے دی دھرتی اے۔ سرگودھا روڈ، فیصل آباد، علی جٹ، کھچ پٹی ہوئی، ٹبی لائی، رکھ لیا تھلے، لگدا ہویا زور ایس ویلے علی جٹ تے رحمان دے وچ نال چلدے ہوئے زور۔ تے دیکھاں گے جی غلام عباس صاحب دی وسل دسدی کہ پوائنٹ علی جٹ دے حصے دے وچ۔ یار تاڑی لا دیو علی جٹ دی، تہانوں عمر دسدا ویسے سوچ بند ہوئی وے۔ ٹوٹل ہی 14 سال اے ایہدی عمر، چھوٹی عمر اے، وڈیاں ملاں۔ کبڈی دا تگڑا جاپھی اے، تگڑے ساہیاں جپھے ماردا ہویا اج استاد کامی دا وی مان ودھاؤندا ہویا۔ چل وی جاوید کالا، 337 نواں لاہور، قاسم نال ہو گئی اے ٹکر۔ کاش سندھو، سوری، کاش سندھو تے جاوید کالا۔ سوہنے انک اگے چوک ہو گیا میچ، چوک۔ دھرتی دے واسطے۔ چل وی مانی جٹ ایس ویلے ریڈ دے اتے۔ بھرواں سریر اے، اچا لمبا قد اے۔ چار جاپھی اے، اگے دیکھاں گے کیہدے نال ہوندی اے ٹکر۔ چونہہ جاپھیاں نوں، آئے ہائے، پٹھی پاؤن دی کیتی اے کوشش اس نوجوان نے۔ رب کسے دیاں پٹھیاں نہ پاوے۔ سوہنے انک دا وادھا کیتا مانی جٹ نے۔ چل وی گلوا پا کبڈی۔ سگنل دی پرابلم اے، لیکن میں گھوڑی اتے بیٹھا دور آں۔ چل بئی، امر جٹ اس ویلے ریڈ دے اتے، شہر جندر ڈھانڈرے دی دھرتی اے۔ کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ طوطا جد وی چھڈیے اڈ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ تے ڈنگ مارن توں کدے نہیں سپ رہندا، کئیاں ددھ پلا کے ویکھیا اے، کئیاں ددھ پلا کے ویکھیا اے۔ ہائے ہائے ہائے، علی جٹ تے رحمان، ہائے ہائے ہائے، چس کرائی گئی اے اس ویلے نوجوان نے، علی جٹ نے۔ چنگا سوہنیا، نظر نظر توں بچے گا۔ چل وی جاوید کالا، 337 نواں لاہور، بھرواں سریر اے، چٹے رنگ دی پائی ہوئی نکر وچ ہری اے دھاری۔ چل وی جاوید کالیا، تیری اے کبڈی دی واری۔ اگے چار جاپھی اے، دیکھاں گے کیہدے نال ہوندی اے ٹکر۔ کہ اک، دو، تن نہیں، چار آں اسیں بھرا۔ رانا احمد، جیہنوں تیرا دل کردا توں ہتھ اس نوں لا۔ جاوید کالا تے رانا احمد، پوائنٹ جیہڑا جاوید کالے دے حصے وچ جڑیا، پوائنٹ شہر جندر ڈھانڈرے دا۔ چل وی مانی جٹ اس ویلے تیار بر تیار، ہندیاں دا سردار۔ اگے چار جاپھی اے، شہر جندر ڈھانڈرے دے، دیکھاں گے کیہدے نال ہوندی اے ٹکر۔ بادشاہ علی جٹ تے وقاص تے کاشی۔ ہائے ہائے، بادشاہ ٹٹ کے لگا ہویا۔ تے پوائنٹ مانی جٹ باہڑ جندر چننکے دا، مانی جٹ باہڑ جندر چننکے دا۔ امر جٹ اس ویلے ریڈ دے اتے، شہر جندر ڈھانڈرے دی دھرتی دے ولوں امر جٹ دی پئی ہوئی اے ریڈ۔ ساڈے ٹورنامنٹ دی کوریج کردے جناب فیض رسول صاحب، 63 جی دے میچ توں کبڈی 63 یوٹیوب چینل دے مالک، گراؤنڈ دی یقینی شرکت، شانہ بشانہ نال انتظامیہ دے، بابر دے نال بھراواں ورگا پیار ودھاؤندے ہوئے، ساحل کبڈی لیگ نوں کوریج کردے ہوئے، جیہڑی علاقے دے وچ وڈی کبڈی لیگ چل رہی اے، ایہدا فائنل کل نوں چوہڑ دی دھرتی تے ہوئے گا۔ چل وی گبھروا پا کبڈی، رحمان دے پے گئی اے ریڈ۔ کہ سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھروآں دے، کناں دے وچ پے جاندا اے جد۔ جیہڑا تینوں ویکھے اوہی کنیں پیا بھندا، تیرا نہیں اوہ جوڑ کوئی، جیتیا کھاڑا سارا پیا مندا، کھاڑا سارا پیا مندا۔ او جیو جاوید کالا، سوہنیا میرا وادھا کیتا۔ چل وے مانی جٹ اس ویلے باہڑ جندر چننکے دی دھرتی ولوں، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی، مانی جٹ پاؤندا ہویا ریڈ۔ چار جاپھی اے، خونخوار جاپھی، دیکھاں گے کیہدے نال ہوندی اے ٹکر۔ اک، دو، تن نہیں، چار آں اسیں بھرا، جیہنوں تیرا دل کردا توں ہتھ اوسے نوں لا۔ مانی جٹ تے کنی والے ویر کاشی نال ہو گئی اے ٹکر۔ ہائے ہائے ہائے۔ نہیں سوہنیا، مانی کہندا میں تے ناکے چ نہیں ڈک ہویا، میں تے ناکے چ نہیں ڈک ہویا۔ چل وی امر جٹ اس ویلے ریڈ دے اتے۔ کہ ہر پڑ وچ پنجاب دے جوان جتدے، ہر پڑ وچ پنجاب دے جوان جتدے، ہووے جنا وی کوئی تکڑا اے سانڈ جتدے، ہووے جنا وی کوئی تکڑا اے سانڈ جتدے، سارے جگ نوں ایہہ کر کے حیران جتدے۔ سوہنے لگدے جد کبڈی دا میدان جتدے، سوہنے لگدے جد کبڈی دا میدان جتدے۔ پہلا ہاف جیہڑا اختتام تے پہنچ گیا۔ اگلیاں دونوں ٹیماں۔ مہتا، جناب فیض رسول دے اپنی ٹیم 63 مہتے دی جیہڑی آ، پہلا ہاف اختتام تے پہنچیا کہ شہر جندر ڈھانڈرا 13 پوائنٹ، باہڑ چننکے 9 پوائنٹ۔ 4 نمبر دی ریڈ اس ویلے شہر جندر ڈھانڈرے دے کول، جیہدے وچوں تن جپھے کلھے علی جٹ دے ہی آ۔ 4 نمبر دی ریڈ تے جیہدے وچوں تن جپھے کلھے علی جٹ دے ہی آ۔ استاد میر عرف مینا۔ شہر جندر ڈھانڈرے دی دھرتی ولوں 1-1، 2-2۔ کہندا سوہرے آ پیکا نہیں، جپھا کلھے کلھے دا، سارے ٹبر دا ٹھیکا نہیں، سارے ٹبر دا ٹھیکا نہیں۔ چل بئی، مانی جٹ ایس ویلے باہر جیندے چننکے دی دھرتی، سرگودھا روڈ، فیصل آباد پاؤندا ہویا ریڈ ایس ویلے مانی جٹ۔ چار جاپھی آگے، کاچھی، وقاص علی جٹ تے بادشاہ۔ لو جی، کاچھی نال ہو گئی اے ٹکر مانی جٹ دی۔ دیکھاں کیہدی گڈی جاندی دھوڑاں پٹدی۔ سوہنے انک دا وادھا کیتا جی، باہر جیندے چننکے دی دھرتی واسطے سوہنے انک دا وادھا کیتا۔ آہ بابا نے اگے کہیا تے ہیگا، ڈھول بند کر دیو، فیر پتا نئیں بھل گئے وچارے۔ بندے کہندے کوئی سمجھ نئیں لگن ڈئی۔ چل بئی، امر جٹ ایس ویلے ریڈ دے اتے پجیا ہویا کھیڈ میدان دے وچ۔ اگے چار جاپھی، 2 نمبر والے ویر نال ہو گئی اے ٹکر۔ سوہنے انک دا وادھا کیتا امر جٹ، شہر جیندے دھاندے دے واسطے انک دا وادھا کردا۔ چل وی رحمان گبھروا، پا کبڈی۔ باہر چننکے دی دھرتی، سرگودھا روڈ، فیصل آباد، محمد رحمان پجیا ہویا کھیڈ میدان دے وچ۔ چونہہ جاپھیاں دی بنی ہوئی سنگلی، ماہواں دے شیر ولی پتر، ببر شیر کھڈاری، چیتیاں ورگے جاپھی، علی جٹ دے اتے چڑھ گیا۔ نئیں سونیا، روز ایتوار نئیں ہوندا، روز ایتوار نئیں ہوندا۔ کبڈی کلب اے ٹیم، برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ یار۔ ادھر نال دا مخالف ٹیم 63 مہتا بھائی فیض رسول کبڈی کلب تے اوہ وی یار مہربانی آ، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بابا بھولا پیر کبڈی کلب اور کامران کبڈی کلب، بڑیاں دوویں ٹیماں ماشاءاللہ پیاریاں ہونیاں جی۔ میچ دیکھن والا ہوئے گا۔ جداں آہ عوام نے میچ دیکھیا نا باہر کھلو کے، مہربانی اے، ایداں ای دوآ دیکھنا۔ تے آہ کوچ صاحب، اسیں تہانوں ہن پیار نال کہہ کے ہار گئے آں، مہربانی، ساڈی بینتی آ، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ کوچ صاحب، مہربانی آ۔ بھائی جشان، کوچ وی باہر ہو جائے تے توں وی ایتھے بہہ جا۔ مہربانی آ، میچ دیکھو کڈا پیارا ہون ڈیا، کوئی کھپ نئیں گی تے مہربانی پوے وی نہ۔ سن لیا اعلان بئی انتظامیہ ولوں، محمد بابر ولوں۔ انتظامیہ دے وچ وڈا نام بابر چوچک، نیشنل کبڈی پلیئر، اوہدے ولوں اعلان کیتا جا رہیا سویلین بندیاں واسطے جیہڑے گراؤنڈ دے وچ۔ جاوید کالا، رانے احمد نال ہوئی اے ٹکر، جاوید کالے دے حصے دے وچ انک دا وادھا ہویا۔ چل وی مانی جٹ ایس ویلے باہر چننکے، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی، تیار بر تیار پاؤندا ہویا ریڈ۔ کہ امب پھلاں دا موہری گریا، امب پھلاں دا موہری گریا، سبزیاں وچ کریلا، چڑھی کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا۔ کہ پارس جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ پارس جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ جی، سوہنے انک دا وادھا کیتا ایس ویلے مانی جٹ نے اپنی ٹیم دے واسطے۔ چل وی گبھرو، پا کبڈی، اگلی کبڈی دیکھدے آں جی۔ جی، کامران کبڈی کلب گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید۔ زوردار تاڑیاں۔ کامران کبڈی کلب اے ٹیم گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید۔ دے مد مقابل 63 ٹیم دے مہتا بھولا پیر کبڈی کلب۔ علاقے دے وچ جیہڑا تاریخی تے وڈا میلہ سجدا بابے بھولے پیر دا، اوہدے پنڈ دی ٹیم ایس ویلے پجی ہوئی اے چوہدری دی دھرتی دے اتے۔ ایہہ کی سونیا، سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے۔ نئیں سونیا، جیہنوں ٹچ اوہنے جپھا مارنا۔ جی، گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید۔ ستویں میل دی ٹیم، ایہہ ٹیم جیہڑی اے کامی جٹ دی۔ ہے نئیں کوئی منڈا؟ اچھا۔ اگلی ٹیم جیہڑی جناب، 63 ٹیم دے مہتا، بابا بھولا پیر کبڈی کلب۔ وسل سن وی سونیا، وسل سن۔ کہ پوائنٹ ٹیکنیکل جیہڑا رحمان دے حصے دے وچ آ، باہر چننکے دا ٹیکنیکل پوائنٹ۔ اگلی کبڈی دیکھاں گے جی، 66 ٹیم دے دھاندے دے ولوں۔ کہ چار دناں دی اک جوانی، کہ چار دناں دی اک جوانی، اڈ پھڈ جانی ہوندی، ہر ہان دا ہانی ہوندا، کٹھی ڈھانی ہوندی، ہر اک کول اس اس دی اک کہانی ہوندی۔ سچ سیانیاں آکھیا پارس، رت ہی رانی ہوندی۔ سچ سیانیاں آکھیا پارس، رت ہی رانی ہوندی۔ لے وی جیہنوں کبڈی دی چس آئی اے، اک واری تاڑی بن رہی اے جاوید کالے دے ناں دی۔ سوہنے انک دا وادھا کیتا ایس ویلے 66 دے دھاندے ولوں، تکڑیاں کبڈیاں پا رہے نوجوان۔ چل وی مانی جٹ ایس ویلے ریڈ دے اتے، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی، مانی جٹ پاؤندا ہویا ریڈ۔ چار جاپھی اے، علی جٹ تے مانی جٹ۔ ہائے ہائے، پوائنٹ مانی حصے دے وچ، پوائنٹ بھانی جٹ دا۔ چل وی گبھروا پا کبڈی۔ امر جٹ ایس ویلے ریڈ دے اتے، ڈولے تے سو سکھاں دی بنھی ہوئی کبوتری، اوپن نمائندگی کردا ہویا جناب 86 دتاندر دی ٹیم دے ولوں۔ ڈولے تے سو سکھاں دی وچ کنیاں دے ڈھیر نال ہوئی آ ٹکر۔ واہ وی واہ، ٹپ جان والی گل کیتی آ۔ تے پوائنٹ دیکھدے آں جی، پوائنٹ امر جٹ دے حصے دے وچ، پوائنٹ امر جٹ دا۔ بھراواں ورگا پیار بخشدے ہوئے جی، 63 جی کے مہتا گراؤنڈ آمد تے جی آیاں نوں خوش آمدید کہندے آں۔ فیض رسول صاحب، اک نمائندہ ایتھے بھیج دیو، مہربانی۔ 63 جی کے مہتے نوں گراؤنڈ آمد تے جی آیاں نوں خوش آمدید۔ دونوں ٹیماں ایس ویلے گراؤنڈ دا ہار تے شنگار۔ ستواں میل اے ٹیم کامی جٹ کبڈی کلب، 63 جی کے مہتا بابا بھولا پیر کبڈی کلب، گراؤنڈ آمد تے جی آیاں نوں خوش آمدید۔ جی، کھچ پٹی سی ایہدی جٹ نے، لیکن امپائر دا فیصلہ دیکھاں گے، حتمی ہوئے گا۔ جی، ٹیکنیکل پوائنٹ سٹاپر دے حصے دے وچ۔ جی، ٹیکنیکل پوائنٹ the وادھا کیتا رانے سعید صاحب ولوں۔ اپیل کیتی گئی ہے، ٹائم آؤٹ لیا گیا، منگ کیتی گئی ہے۔ رانا صاحب، پوائنٹ the پہلے دا، رانا سعید صاحب، پہلے پوائنٹ the فیصلہ کی، سٹاپر دا؟ جی، مہربانی، شکریہ۔ جی، جاوید کالا، سوہنے انک دا وادھا کیتا اس نوجوان نے۔ جی، ساحل کبڈی لیگ چوک جیندے دی دھرتی تے سجاؤن والے نوجوان میلے نوں طلحہ انصاری رئیس اعظم 66 جی بے، میاں ذیشان رئیس اعظم 66 جی بے اور جناب کبڈی دے وڈے پروموٹر جیہڑے چوک جیندے دی دھرتی دے وچ آل پاکستان مقابلے کراؤندے آ، سردار ناصر ڈوگر، کبڈی پروموٹر رانا نوید کوٹھی والے رئیس اعظم 66 جی بے اور رانا پرویز نمبردار رئیس اعظم چوک جی بے۔ ایہناں سارے سجناں متراں بیلیاں دا شکریہ، تہہ دل توں شکر گزار ہاں کہ اپنا قیمتی ٹائم کڈھ کے ماں کھیڈ کبڈی نوں چار چند لاؤندے آ۔ اور جناب ایہناں دے نال ہی اک ہور دوست 63 کبڈی چینل یوٹیوب توں لائیو وی دیکھ سکدے آ تسی۔ اس توں بعد جیہڑا میچ آ اپلوڈ کر دینے آ فیض رسول صاحب نے۔ کبڈی 63 لکھ کے تسی ساحل کبڈی لیگ دے میچ منگا سکدے آ، جیہڑے وی دوست نے دیکھنے ہون۔ چل وی امر جٹ پجیا ایس میدان دے وچ، اگے چار جاپھی آ، دیکھاں گے کیہدے نال ہوندی آ ٹکر۔ 2 نمبر والے ویر نال ہو گئی آ ٹکر کہ مٹی نہیں سی لگی امر جٹ دے وجود نوں۔ کی بنیا وے؟ جی، کلام باز صاحب دی وسل دسے گی۔ استاد امتیاز عالم پتھر گڈیاں توں شوکت سپاں والا دا چھوٹا شاگرد اوپن نمائندگی کر رہیا 63 جی مہتے دے ولوں۔ عدیل بلٹ اوپن نمائندگی کردے ہوئے دونیں پلیئر 63 جی مہتے دے ولوں۔ پجیا ہویا کھیڈ میدان دے وچ رحمان، 62 جی بے چننکے، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی ہے۔ رحمان پجیا ہویا کھیڈ میدان دے وچ، اگے چار جاپھی ہے، دیکھاں گے کیہدے نال ہووے گی ٹکر۔ چار جاپھی 66 جی بے دھاندرے دے۔ جی، بادشاہ نال ٹکر ہو گئی۔ ڈھولی ماسٹر سٹیج تے پہنچو، ڈھولی ماسٹر۔ ڈھول ماسٹر سٹیج تے پہنچو، ڈھول ماسٹر۔ او الطاف اوئے۔ چل بھئی، جاوید کالا۔ بام، بام چیک کر لئے نے۔ ہاں؟ جی، انک جاوید کالے دے حصے دے وچ جڑیا۔ کلام باز صاحب دی وسل دسدی کہ پوائنٹ جاوید کالے دا۔ چل وی گبھروا پا کبڈی، مانی جٹ ایس ویلے ریڈ دے اتے، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی ہے۔ کہ دانے اوئے الطاف! پچھ پچھ کر کے اوئے الطاف! وچ پھسا لیندے۔ اوئے الطاف! دانے پا کے تے پچھ پچھ کر کے ظالم جال دے وچ پھسا لیندے۔ ساری زندگی اوہ رواندے نیں، چند دن جو پہلے ہسا لیندے۔ قصور منداں جو نسل دے اصل ہوندے، گل صاف اوہ دس وسا لیندے، گل صاف اوہ دس وسا لیندے۔ جی، اگلی کبڈی رحمان دے حصے دے وچ پئی ہے۔ جیو گبھروآ، تکڑیاں کبڈیاں۔ اگے چار خونخوار جاپھی ہے، علی جٹ تے بادشاہ 66 جی متاج دی دھرتی، کاچی تے وقاص۔ علی جٹ نال ہوئی ہے ٹکر۔ ہائے ہائے، کھچ پٹی ہوئی ہے، قینچی ماری ہوئی ہے۔ وسل دیکھاں گے جی۔ پوائنٹ جاپھی دا، ٹھیک ہے جی۔ واہ بئی واہ علی جٹ، اللہ تینوں نظر ماڑی توں بچا کے رکھے سوہنیا۔ چل وی والیا پا کبڈی، 337 نواں لاہور۔ اگلیاں دونوں ٹیماں۔ ہاں جی، اچیتک اپنی مہربانی اے جی، باہر تشریف لے جاؤ۔ انتظامیہ ولوں اعلان بار بار کرایا جا رہیا کہ انتظامیہ ولوں اعلان بار بار کروایا جا رہیا کہ چیتک کبڈیے جیہڑے آ گراؤنڈ چوں باہر تشریف لے جاؤ، مہربانی آ۔ انتظامیہ دے نال تعاون کرو، مہربانی، شکریہ جی۔ میچ ختم ہو گیا۔ پوائنٹ دسیں سوہنیا، پوائنٹ کی آ؟ ہاں سوہنیا۔ لو جی، 66 چیمبے دھاندرا 28 پوائنٹ، 62 چنن کے 19 پوائنٹ۔ مبارک ہووے جی، 66 چیمبے دھاندرے۔